بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين وقال الله تعالى في مقام آخر ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا ومن يطع الله والرسول وہ لوگ جڑے اللہ تے دے رسول دی اطاعت تے فرما برداری کرتے نے فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وہ لوگ نے جنہوں انعام یافتہ لوگاں دی معیت ملے گی نبیاں دی صدیقین دی شہداء دی اور صالحین دی وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا اور انہاں لوگاں دا ساتھ بہت زیادہ خوبصورت ساتھ ہے۔ اللہ رحیم و کریم دی مختصر حمد و ثنا دے بعد انگنت لا تعداد درود و سلام ہون آمنہ دلال جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی عظیم ہستی تے جس ہستی مقدس و متحر دیاں محنتا کو شاہ اور کاب شانل اج اللہ خالق و مالک کائنات نے منو تو انو عقیدہ توحید جیسی عظیم نعمت نال مالا مال فرمایا۔ رحمتہ ہون بخشہ ہون صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دے مدفناتے جنہ اللہ دے بندیاں نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت چو نکلن والا ایک ایک کلمہ عہدیاں آبیاریاں اپنے خونہ دے نظرانے پیش کر کے کیتیاں اور شریعت محمدیہ تے عمل کرن دا اور ساڑھے تک پہنچان دا حق ادا کر دیتا ہے۔ اے مولا کریم کروڑا رحمت نازل فرما علماء محدثین ائمہ اکرام رحمہم اللہ تعالی دے مدفناتے جنہ اللہ دے بندیاں نے محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زبان نبوت چو نکلن والا ایک ایک کلمہ بڑی دیانتداری اور ایمانداری نل ساڑھے تک پہنچا دیتا ہے۔ عزیز بھائیوں بزرگوں اور دوستوں، محرم الحرام دے مہینے دے اندر خاص طور تے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دا تذکرہ کیتا جاندہ ہے۔ اللہ کو دعا فرماؤ اللہ سانو انہاں لوگاں چو شامل فرما لے جڑے صحابہ نال محبت کرنے والے ہیں، کیونکہ صحابہ نال محبت کرنا اللہ دی رحمت دی علامت ہے۔ صحابہ نال پیار کرنا اللہ دی قسم ایمان دی علامت ہے۔ نبی کریم علیہ السلام نے فرمایا حب الانصار من الایمان، انصار صحابہ نال محبت کرنے والا او دے ایمان دی اکھاں بند کر کے گواہی دے دیو۔ جدے دل چ صحابہ دی محبت ہے او ایماندار ہے، اور او دے ایمان دی گواہی کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نے دیتی ہے کہ او ایماندار ہے۔ او دا صحابہ نال محبت کرنا او دے ایمان دی علامت تے نشانی ہے۔ بغض الانصار من النفاق،
اور صحابہ اکرام نال بغض رکھنا منافقت دی علامت ہے۔ جیڑا بندہ صحابہ نال بغض رکھدا ہے اکھاں بند کر کے کہہ دیو کہ یہ بندہ منافق ہے۔ وہ 100 وری مسلمانہ دے گھر پیدا ہویا ہے، لیکن او دا صحابہ نال بغض رکھنا اس بات دی دلیل ہے کہ اس بندے دے دل چ ایمان نہیں، اے دے دل چ منافقت ہے۔ اور آج دے خطبہ جمعہ دے اندر میں سیدنا حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے کچھ فضائل، کچھ مناقب اور انہاں دی سیرت، انہاں دا کردار اے دے حوالے نال چند گزارشات کرانگا۔ اللہ کو دعا فرماؤ اللہ سانو حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت و کردار نو اپنان دی توفیق عطا فرمائے۔ نبی کریم علیہ السلام دے اے نواسے نے اور آپ دی بیٹی سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے بیٹے نے۔ سیدنا علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ جڑے آمنہ دے لال علیہ السلام دے داماد، سیدہ فاطمہ الزہرا دے سرتاج علی المرتضیٰ رضی اللہ تعالی عنہ انہاں دے بیٹے نے۔ رب ذوالجلال والاکرام نے اس خاندان نو بھی اینی عزت نال نوازیا کہ رب کائنات نے اینا اعزاز دیتا ہے، اینا شرف دیتا ہے اس خاندان نو کہ نبی پاک علیہ السلام نے فرمایا الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ، حسن اور حسین جنت دے اندر جوانہ دے سردار بن کے آن دے، جنتی جوانہ دے سردار اللہ نے حسنین کریمین نو بنایا۔ اور سیدہ فاطمہ رضی اللہ تعالی عنہا دے بارے نبی پاک علیہ السلام تشریف فرما سن، جبریل آئے، جبریل آ کے دسے ہیں کہ اے محمد صلی اللہ علیہ وسلم ان فاطمہ تا سیدۃ النساء اہل الجنہ و ان الحسن والحسین سیدہ شباب اہل الجنہ۔ اے محبوب تسی اس بات کا اعلان کر دیو، اس بات کا اظہار کر دیو، اپنی زبان چو الفاظ کٹ کے تے حدیث بنا دیو تے آسمانہ تو جبریل آیا اور انہاں آ کے اے خوشخبری دیتی ہے کہ رب ذوالجلال والاکرام نے فاطمہ الزہرا نو جنتی عورتاں دی سردار بنا دیتا ہے اور حسنین کریمین نو رب ذوالجلال نے جنتی جوانہ دے سردار بنا چھڑیا ہے۔ اللہ اکبر۔ اور اسی ساڈا عقیدہ اور منہج حضرت حسین بن علی نال محبت اے آمنہ دے لال علیہ السلام نال محبت دی علامت ہے اور کائنات دے امام دی محبت دی علامت اے رب ذوالجلال نال محبت دی علامت ہے۔ اور جدے دل چ حضرت حسین دا بغض ہے او دے دل چ محمد کریم علیہ السلام دا بھی بغض ہے، اور جدے دل چ کائنات دے امام دا بغض ہے او دے دل دے اندر رب ذوالجلال دے بارے بھی بغض ہے۔ وہ اپنے اللہ دے باغی اور نافرمان لوگ نے۔ اس واسطے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دیاں تعلیمات، آپ دی سیرت، آپ دا کردار اور صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دی حضرت حسین دے نال محبت، نبی کریم علیہ السلام نو کنی محبت سی حضرت حسین نال۔ اللہ اکبر۔ حضرت یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ بیان فرماندے نے کہ نبی کریم علیہ السلام گھروں نکلے، آپ نو دعوت دیتی گئی کھانے واسطے، آپ نے اس دعوت نو قبول فرمایا، آپ گئے اور ویکھیا فَإِذَا حُسَيْنٌ
فَإِذَا حُسَيْنٌ يَلْعَبُ فِي السِّكَّةِ حضرت حسین بن علی ایک گلی دے اندر کھیل دینے پہ تے میرے تیرے محبوب علیہ السلام فَتَقَدَّمَ النَّبِيُّ اللہ دے نبی علیہ السلام اگے بڑھ دینے اور حضرت حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ نبی کریم علیہ السلام پھڑن لگ دینے اور حدیث دے جڑے الفاظ نے غور فرماؤ فَجَعَلَ الْغُلَامُ هَكَذَا وَهَكَذَا فَجَعَلَ الْغُلَامُ هَكَذَا وَهَكَذَا میرے آقا اس بچے نال کھیل دینے پہ حضرت حسین کدی ادھر ہوں دینے کدی ادھر ہوں دینے میرے آقا بھی کدی ادھروں پھڑ دینے کدی ادھروں پھڑ دینے اور کائنات امام نے پھڑ لیا وَيُزَاحِقُهُ النَّبِيُّ میرے آقا حضرت حسین نو ہسان دے پے نے اور ایک ہاتھ پھڑ کے اپنی ٹھوڈی دے تھلے رکھ لیا تے پیار تے محبت دے نال نبی کریم علیہ السلام نے فَقَبَّلَهُ پیشانی تے بوسا دیتا رخسارہ نو چومیا تے نال کائنات دے امام فرماندے نے اور دنیا دے لوگو حسین منی وَآنَا مِنْ حسین لوگو حسین میرے وچوں میں تے میں حسین وچوں حسین منی وَآنَا مِنْ حسین اور اگلی بات آپ نے فرمایا من احب حسین فقد احبنی او لوگو جنہیں حسین نال محبت کیتی ہے انہیں کائنات دے امام محمد کریم نال محبت کیتی ہے اور جدے دل دے اندر حضرت حسین دی محبت ہے او دے دل دے اندر اللہ دے پیغمبر دی محبت دی علامت ہے اللہ اکبر اور دوسری حدیث ہے نبی کریم علیہ السلام فرمان دینے حضرت ابو ہریرہ دینے رأیت رسول اللہ اور لوگوں میں اللہ دے پیغمبر علیہ السلام نو ویکھیا میں کائنات دے امام نو ویکھیا حاملن حسین ابن علی نبی کریم علیہ السلام نے حضرت حسین نو اٹھایا ہویا اپنے نواسے نو اٹھایا تے میرے آقا فرماندے نے لوگو اللہم انی احبو اللہم انی احبو اللہ میں اس بیٹے نال محبت کرنا وا عرشاں والے ربا تو اے دے نال محبت کرنے والے جڑے نے میرے مولا میں تیرے کولوں دعا کرنا وا اللہ جڑا اے دے نال محبت کردا عرشاں والے تو آسماناں تو دے نال محبت کر لے اہل حدیث دا منہج ہے اہل حدیث دا عقیدہ ہے لوگو جدے واسطے کائنات دے امام نے دعاواں کیتیاں کدرے میرے آقا نے حضرت ابو ہریرہ لئی دعاواں کیتیاں کدرے میرے محبوب نے حضرت انس لئی دعاواں کیتیاں کدرے میرے آقا نے عبد الرحمن بن عوف واسطے دعاواں کیتیاں کدرے میرے محبوب پیغمبر علیہ السلام نے حضرت طفیل دوسی واسطے دعاواں کیتیاں کدرے میرے محبوب علیہ السلام نے معاذ بن جبل واسطے دعاواں کیتیاں کدرے میرے محبوب نے ابو عبیدہ بن جراح واسطے دعاواں کیتیاں اور جتھے صحابہ واسطے دعاواں کیتیاں نے لوگوں تھے میرے آقا نے حسین بن علی نال محبت کرنے والے واسطے بھی دعاواں کیتیاں نے حضرت حسین نال محبت اور محبت کیسی محبت جس طرح محبت رحمت کائنات نے کیتی ہے میرے آقا فرماندے نے اللہم اللہم عرشاں والے ربا انا احبہ اللہ میں اس بیٹے نال محبت کرنا وا تے اللہ جڑا اے دے نال محبت کرے تو آسماناں تو دے نال محبتاں کر اللہ انہاں نو اپنے لاڈلے بنا لے اللہ انہاں لوگاں نو اپنے پیارے بنا لے اللہ اکبر اللہ اکبر اور تیسری حدیث الفاظ نے نبی رحمت علیہ السلام فرماندے نے لوگ
لوگو حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں دے نال محبت دی علامت حضرت حسین بن علی دے نال محبت رحمت کائنات علیہ الصلوۃ والسلام نو محبت میرے آقا دے صحابہ نو محبت اللہ اکبر سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ ایک جنازے تے گئے نے وہ جنازے تے حضرت حسین بھی موجود نے نماز جنازہ ادا کیتی ہے اور تدفین کرن تو بعد واپس پلٹ دینے تے سیدنا حضرت ابو ہریرہ حضرت حسین بن علی دے قدماں تے مٹی پئی ہے کپڑیاں تے مٹی پئی ہے تے سیدنا فجعل ابو ہریرہ ینفض التراب من ثیابہ وان قدمہ حضرت ابو ہریرہ کدی حضرت حسین دے پیر صاف کر دینے کدی انہاں دے کپڑیاں تو مٹی جھاڑ دینے تے حضرت حسین آکھن لگے ابو ہریرہ پیارے آئے کی کرنا ہے انج نہ کر تسی میرے نالوں بڑے ہو تسی حدیث دے حافظ ہو کائنات دے امام دی حدیث نو یاد کرنے والے ہو صفا یونیورسٹی دے طالب علماں دے سردار ہو سونیا تسی بھلا میرے قدماں نو صاف پہ کر دے ہو تے سیدنا ابو ہریرہ فرماندے نے حسین گل سن لے لو یعلم الناس ما عالم لو یعلم الناس ما عالم حسین گل سن لے رضی اللہ تعالیٰ عنہ سونے جو کچھ میں جاننا اگر انہاں لوگاں نو پتہ لگ جائے حسین بن علی دا مقام کی ہے حسین بن علی دی محبت کی ہے حسین بن علی دا شرف تے عظمت کی ہے تے سونے گل سن لے اللہ ذوالجلال دی قسم اے جننے لوگ نے پیر تو کے میرے حسین دے پین اگر لوگاں نو پتہ لگ جائے جیڑیاں چیزاں دا ابو ہریرہ نو پتہ ہے اللہ اکبر اتنی محبت صحابہ کرام نو اے حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال اج لوگ دراڑا پان دیاں کوششاں کردے نے آندے نے جی صحابہ نو اے حضرت حسین اور اہل بیت دے نال محبت نہیں سی سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ دے بارے بکواس کردے نے آندے نے جی حضرت ابو بکر صدیق نو سے اہل بیت نال محبت نہیں سی اما جی فاطمہ الزہرا رضی اللہ تعالیٰ عنہ اے باغ فتح دا معاملہ لے آکے آندے نے جی اے حضرت فاطمہ تو زہرا دے حق دے غاصبانہ قبضہ کیتا ہے خلافت حضرت علی دا حق سی حضرت ابو بکر صدیق نے غاصبانہ قبضہ کیتا ہے لوگوں انہاں دے درمیان دراڑا نہیں سن اللہ دی قسم ہے اللہ دے قرض کھڑا تاریخ گواہ جاؤ تاریخ دی ورگردانی کرو ابن الاسیر دی الکامل نو پڑھ لو موجم البلدان پڑھ لو بلازری دیاں کتاباں نو پڑھ لو ابن کثیر دی تاریخ نو پڑھ لو امام زاہبی دی تاریخ اسلام دا مطالعہ کر مجمع بہار الانوار پڑھ اللہ دی قسم ملا باکر مجلسی تک شیعہ امامہ نے لکھے ہے حضرت حسین بن علی دے نال میرے ابو بکر دی محبت ہے میرے عمر دی محبت ہے میرے عثمان دی محبت ہے علی المرتضیٰ دے بیٹے نے دیگر صحابہ دی محبت ہے اینی محبت کہ حضرت نبی حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول جبے آئے حضرت عمر تقسیم پہ کر دینے ایک اپنے بیٹے نو جبہ دیتا ہے دوسرے لوگاں نو جبے دیتے نے تے حضرت حسین دی واری آئی فرمان لگے حسین بیٹے اے جبہ تینوں نہیں ملنا حضرت جی کیوں نہیں ملنا فرمایا تو اڈے واسے علیحدہ میں سپیشل جبہ یمن چو بنوایا ہے اے محبتانے سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ دے نال صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دیاں اور اللہ ذوالجلال دی قسمیں اے او لوگ نے جن حضرت حسین نال اینی محبت کیتی ہے سیدنا ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ نو پھڑ لیندے نے پھڑیا تے اٹھا کے نالے بچے سن تے سیدنا ابو بکر صدیق اٹھان دینے نالے بوسے دین دینے نالے پیشانی چم دینے تے نال پتا کی آن دینے بڑے تاریخی الفاظ نے فرمان دینے واللہ شبیہ بالنبی واللہ شبیہ بالنبی
او لوگو اللہ دی قسم ہے بچہ تے مینوں آمنہ دے لال دے مشابہ لگدا ہے حضرت حسین نبی کریم علیہ السلام دے مشابہ سن آپ دے نال انہاں دا چہرہ مورا ملدا جلدا سی شکل دی مشابہت سی فرماندے نے شبیہ بالنبی اور نبی کریم علیہ السلام دے نال اس بچے دی مشابہت ہے اللہ اکبر اس قدر صحابہ کرام دی حضرت حسین دے نال محبت ہے اور آج ایک شیعہ ذاکر ظالم اپنی زبان چو گندگی کٹ دیا ہویا کہندے حضرت ابو ہریرہ نو آندہ جی حضرت ابو ہریرہ کون ابو ہریرہ معاذ اللہ نقل کفر ناباشد حضرت ابو ہریرہ دے بارے بکواس کر دے آندہ جی کون ابو ہریرہ جدے باپ دا بھی پتا کوئی نہیں اور ظالمہ اس ابو ہریرہ دی قدر پوچھنی یا تے حسین بن علی کو لو پوچھیا کر اور اس ابو ہریرہ دی قدر پوچھنی یا تے سیدہ فاطمہ الزہرا کو لو پوچھیا کر حسین بن علی دی محبت حضرت ابو ہریرہ دی قدر پوچھنی یا تے سیدنا علی المرتضیٰ کو لو پوچھیا کر اور لوگوں ابو ہریرہ وہ عظیم شخصیت ہے جن نے 5374 حدیثاں زبانی کائنات دے امام دیے سامنے زانوے تلمذ دے کر کے حاصل کر کے سید المحدثین دا کا شانہ نبوت و لقب حاصل کیتا ہے اور سارے صحابہ جو 1,00,000 کموں پہ 44,000 صحابہ اکرام مورخین نے سیرت نگارہ نے سیرت صحابہ دیا کتابہ والے نے اسد الغابہ والے نے الاستیاب والے نے اور جناب معرفت الصحابہ والے نے فضائل صحابہ امام حاکم نے مرتب کی تھی یہ اینا لکھے ہے کسی نے 1,44,000 صحابہ اکرام دی جماعت ہے پر سارے دے سارے صحابہ وچوں اوے پہلا نمبر جے صحابی دا حدیثہ یاد کرن دے اندر ہے او سیدنا حضرت ابو ہریرہ دا نمبر آندا ہے ہن کدی یہ بھی سوچیا جے کہ صحابہ نال بغض کیوں وجہ کی ہے حضرت ابو ہریرہ نو کیوں گالا کردے نے کیوں آندے نے ابو ہریرہ کون جدے باپ دا بھی پتہ نہیں کیوں حضرت ابو ہریرہ دی گستاخی کردے نے اس واسطے کردے نے کہ جدو ابو ہریرہ دا انکار کر دیتا جائے گا 5374 حدیثاں دا انکار ہو جائے گا 5374 حدیثاں دا انکار ہوندا ہے اگر ابو ہریرہ دا انکار کرنا ہے رضی اللہ تعالیٰ عنہ اور حضرت ابو ہریرہ کون نے نبی پاک علیہ السلام دے کول آئے اکھاں چوں آنسو پہ بہندے نے کدی سانو یہ فکر لاحق ہوئی ہے آنسو بہندے نے پہ روندے نے پہ تے نال پتہ کی آندے نے اللہ دے رسول تسی جو کچھ فرماندے ہو میں یاد کرن دی کوشش کرنا مینوں پھر بھول جاندا ہے تے محبوب کوئی دعا فرما دے ہو میرے محبوب نے فرمایا ابو ہریرہ سونیا موڈیا تو چادر لا چادر لائی زمین تے بچھا دیتی فرمایا ابو ہریرہ اے چادر تے لیٹ جا ابو ہریرہ چادر تے لیٹے کائنات دے امام نے چادر دیتی ہے نال دعا کیتی ہے تے سیدنا ابو ہریرہ فرماندے نے اللہ ذوالجلال دی قسم ہے اس دن تو لے کے پوری زندگی جو کچھ سن لیا میرے مالک نے کدی بھولن ہی نہیں دیتا کدی بھولیا ہی نہیں ایک مرتبہ حدیث سن لینا سا یاد ہو جاتی سی اینا اور اینا حافظہ مضبوط حضرت ابو ہریرہ دا حضرت امام ذہبی سیر اعلام وچ لکھ دینے مروان بن حکم نے ایک دن کاتب بٹھا لیا پردہ لا لیا اور کاتب بٹھایا آکھ لگا ابو ہریرہ کو ذرا اے حدیثہ سنیاں نے حدیثہ سنیاں ایک بیان کی تھی دوسری تیسری چوتھی 15 20 30 40 50 100 حدیث بیان کی تھی لوکیاں دے سن ابو ہریرہ اپنے کو کڑ کے لے آندا کئی اس ویلے بھی ایسا نیویں دے آندے نے ابو ہریرہ اپنے کو حدیثہ بنا لیندا مروان بن حکم نے پردہ لٹکایا سائڈ تے کاتب بٹھا دیتا اور کاتب نو کیا جو کچھ بیان کرتا جائے لکھ دیا جانا ہے لکھ لیا مجلس برخاست ہو گئی 1 سال تو بعد پھر بلایا کاتب نو کیا تو ادھر بیٹھ جا تے سن مسودہ لے کے جڑا 1 سال پہلے ابو ہریرہ کو لکھیا سی اج سننا حضرت ابو ہریرہ بیان کردے جا رہے نے اور امام ذہبی سیر دے اندر لکھ دینے واللہ واللہ قسم اٹھا کے امام ذہبی لکھ دینے واللہ ما زادہ
ولا نغزا ولا قدم ولا اخرا۔ اللہ ذوالجلال دی قسم ہے، ابو ہریرہ نے جڑیاں حدیثاں 1 سال پہلا بیان کیتیاں سن، 1 سال تو بعد اوہی حدیثاں ابو ہریرہ بیان کردے نے، تے نہ ما قدم ولا اخرا، نہ ایک حدیث مقدم کیتی ہے نہ مؤخر کیتی ہے، نہ کوئی لفظ زیادہ کیتا ہے نہ کٹ کیتا ہے۔ 1 سال پہلا جڑی ترتیب نال 100 حدیث بیان کیتی ہے، وہی حدیث حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ نے سال تو بعد منوان اسی طرح بیان فرما دی۔ اینا مضبوط حافظہ، اینا مضبوط حافظہ، کرنا بیان ابو ہریرہ دی میں شان نو، کرنا بیان ابو ہریرہ دی میں شان نو۔ جڑا حضرت ابو ہریرہ دی شان بیان کردا ہے، اللہ دی قسم وہ محمد کریم علیہ الصلوۃ والسلام دی حدیث دی عظمت نو بیان کردا ہے، او حدیث دی عظمت بیان کرتا ہے۔ حدیث دی عظمت امام ابو داؤد رحمت اللہ علیہ ایک دن حدیث بیان کر رہے سن، اور ایک امام صاحب اگے بڑے آکھ لگے، حضرت جی اخرج لسانکا، اخرج لسانکا۔ امام ابو داؤد جس زبان نال تو نبی دی حدیث بیان کرنا ہے، سونے او زبان نو ذرا باہر کڈو، میں تہاڈی زبان نو چومنا چاہنا ہوں۔ اندازہ کرو اینا حدیث نال پیار، اینی محبت حدیث دے نال، اللہ دی قسم حضرت ابو ہریرہ نو سال تو بعد سارا کچھ منوان اسی طرح یاد ہے۔ اور کرنا بیان ابو ہریرہ دی میں شان نو، کیتا محفوظ جس نبی دے فرمان نو، 5300 حدیث دا راوی ہے، 5300 حدیث دا راوی ہے۔ انیاں حدیثاں دا راوی، انیاں حدیثاں بیان کرنے والا، اج او صحابی دا انکار کیتا ہی تے سمجھ لیا تو دین اسلام دا انکار کر چھڑیا ہے۔ اے طریقہ کار ہے شریعت اسلامیہ تو راہ فرار اختیار کرن دا، صحابہ دا انکار کر دیو تے سیدھا انکار ہر شے دا، قرآن دا بھی انکار، کلمے دا بھی انکار، اذان دا بھی انکار، نماز دا بھی انکار، سب کچھ گیا۔ جدو صحابہ گئے پھر باقی کی رہ گئے؟ اللہ اکبر۔ صحابہ کرام رضوان اللہ علیہم اجمعین دی حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ محبت پیار ہے، اور حضرت حسین دا کردار کیسے ہے، سبحان اللہ۔ امام ابن کثیر رحمت اللہ علیہ نے البدایہ والنہایہ دے اندر لکھیا، کانا حسین بن علی کثیر الصلاۃ والحجی وجمیع اعمال الخیر۔ اور لوگ حضرت حسین 5 وقت دے نمازی ہوئی نہیں ہے، بلکہ تہجد گزار سنا، نفل و نوافل پڑھنے والے سنا۔ پھر کاموں کی والے سوچنا پڑے گا، اپنے دماغہ دے اندر اس بات نو بٹھانا پڑے گا۔ حسین بن علی دی محبت، اوے مجاور حضرت حسین دل محبت کرنے والا نہیں، قبر پرست حضرت حسین دا محب نہیں، بے نماز حضرت حسین دا محب نہیں، غیر اللہ دا پجاری حضرت حسین دا محب نہیں، گھوڑے نو پوجن والا حضرت حسین دا محب نہیں، گھوڑیاں دے تھلو گزارن والا بالا نو تیاں نو پترا نو اوے حضرت حسین دا محب نہیں۔ حضرت حسین دی سیرت کی ہے، کردار کی ہے، آپ پڑھ بہار الانوار پڑھ، ملا مجلسی، ملا باقر مجلسی نے بھی لکھیا ہے، کانا حسین بن علی کثیر الصلاۃ۔ او لوگو حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ بہت زیادہ نمازہ پڑھنے والے، مجاور نمازی نہیں، مجاور نمازی، سارے بولو مجاور نمازی۔ او یا قبراں تے بہن والے دعوے حضرت حسین نال محبت دے کردے نے، نمازاں پڑھدے نے، کدی پڑھدے ویکھیا جے کسے نوں؟ وہ مجاور ہوئے تے حضرت حسین دا محب ہوئے، دونوں متضاد چیزاں نے۔ حضرت حسین دی محبت کون نے؟ محبت کرنے والے، فرمایا جڑے 5 وقت دیاں نماز ادا کرنے والے نے۔ وکانا حسین بن علی کثیر الصلاۃ والصوم، نمازاں پڑھنے والے، زکاتاں دینے والے، زکاتاں، سارے بولو زکاتاں۔ تے اس ٹبر نے کدی دیتی؟
کیوں جی اے شیعہ مذہب زکات ہے کئی ساڈے سنی بھائی بھی لہا چھڑتے ہیں زکات تو بچن واسطے بینکاں ان بینکاں دے وچ مال پیا لکھا چھڈیا میں شیعہ ہاں زکات تو بچن واسطے کیوں یہ زکات دے انکاری نے زکات دے تے زکات دا انکاری مسلمان ہو سکدا ڈر دے کہ وہ مسلمان ہو سکدا حضرت نبی کریم علیہ الصلوۃ والسلام دی وفات تو بعد مانعین زکات زکات جنہ لوگاں نے روک لئی منافقہ نے یا جنہ لوگوں میں زکات روک لئی حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ فرمان لگے واللہ لو قاتلنہم لو منعونی اناکل او لوگوں میں اس وقت تک انہاں لوگوں نہ لڑائی کرتا رہاں گا جنی دیر تک بکری دی ایک رسی بھی رو کے زکات دی رکھن دے میں انہاں نہ لڑدا ہی رہاں گا کیونکہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا امرت ان اقاتل الناس صحیح البخاری صحیح مسلم دی حدیث ہے میرے آقا فرماندے نے امرت ان اقاتل الناس حتی یشہدوا اللہ الہ الا اللہ وان محمد رسول اللہ وَأَقَامُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ جب تک زکات نہیں دین دے میں محمد انہاں نال لڑدا ہی رہاں گا میرے اللہ نے مینوں انہاں نال لڑن دا حکم دیتا ہے قتال کرن دا حکم دیتا ہے مانعین زکات اسلام دے 5 ارکان نے 5 رکناں دے وچوں کسے ایک رکن دا انکار کرنے والا مسلمان ہو سکدا مسلمان نہیں جے ہو سکتا اور حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ امام ابن کثیر البدایہ چ لکھتے رہے فرمایا کانا حسین بن علی کثیر الصلاۃ بہت زیادہ نمازہ پڑھنے والے بہت زیادہ روزے رکھنے والے بہت زیادہ حج کرنے والے بہت زیادہ اور حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے پیدل 5 حج کیتے سن کنے حج کیتے سن 5 حج کیتے سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ نے اینی بیت اللہ الحرام نال محبت ہے تے ہون بیت اللہ نال کنی کو محبت ہے سن دے ہو نہ وین دے ہو حالات سارے تواڈے سامنے نے میرے دسن دی کی لوڑ ہے ہن تے اپنا کعبۃ اللہ بنان نو پھر دینے پہ ایران وچ اندازہ کر رہے کیسا اسلام تے کیسا ہے مسلمان ہے اللہ دی قسمیں اوے کعبۃ اللہ نو چھڈ کے علیحدہ کعبے بنان والا میرے حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دا محب ہو سکدا نہیں ہو سکتا پھر نبی کریم علیہ الصلوۃ والسلام فرماندے نے لیس منا من ضرب الخدود لیس منا من ضرب الخدود وشق الجیوب ودعا بدعوى الجاہلیہ حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت و کردار دا اندازہ لالا حضرت امام زابی تاریخ اسلام دے اندر نقل کر دینے جدو کربلا دے میدان دے اندر سیدنا حسین پہنچ دینے تے لڑائی واسطے تیار ہو رہے نے اور جدو لڑائی ہون لگی ہے لڑائی تو پہلے گل ہمیشہ یاد رکھنی ہے پلانی نہیں نے شیعت دیاں کتاباں دے اندر بھی موجود ہے سیدنا حسین آندے نے لوگوں گل سن لو اوے میرے نال لڑن والے ہو آؤ میرے نال بیٹھ کے کچھ گل بات کر لو گل بات دے اندر کچھ شروع طے ہوئیاں فرمان لگے گل ہے مینوں واپس جان دے ہو میں واپس جانا چاہنا وا میں کی کرنا چاہنا واپس جانا چاہنا تاریخ دیاں کتاباں گوانے اور میں نہیں کہندا تاریخ دیاں کتاباں چ لکھیا ہے شیعہ دیاں کتاباں چ لکھیا ہے تاریخ دیاں کتاباں چ لکھیا ہے البدایہ والنہایہ والے نے لکھیا ہے امام ذہبی نے سیر اعلام چ لکھیا ہے امام بلازری نے لکھیا ہے اور تاریخ دمشق والے نے لکھیا ہے دیگر لوگوں نے لکھیا ہے حضرت حسین آندے نے او مینوں واپس جان دیو مینوں تے کفر اسلام دی جنگ چو نبی دا کوئی صحابی واپس پلٹے ہے کیوں جی اور میدان چھڑ کے میرے حسین بن علی واپس جا سکتے سن اگر کفر اسلام دا مارکا ہوندا
اگر کافراں نال لڑائی ہوندی جنگ ہوندی مینوں رب ذوالجلال دی قسم میرے حسین بن علی نے بہادر باپ دے بیٹے نے اوے مرحب دے سامنے حضرت علی المرتضیٰ رضی اللہ تعالیٰ عنہ دا کردار نہیں کیا نظر آندا جس بہادر بیٹے دی اولاد ہے وہ واپس نہیں سمجھا سکتے کیونکہ انہاں کیا میں اپنے نال لڑنا میں اپنے نال نہیں لڑنا مینوں واپس جان دے انہاں کیا واپس نہیں جان دینا فرمایا پھر اس طرح کرو مینوں یزید کول جان دیو مینوں یزید کول جان دیو تاریخ دے الفاظ نوٹ کرو اگر ہے جگر تے چاہ تاریخ دا سینہ چاہ کر تاریخ دیاں کتاباں نو پڑھ ورق گردانی کر بدایہ و نہایہ پڑھ ملا باقر مجلسی دی کتاباں پڑھ شریعت تے لکھیاں جان والیاں کتاباں نو پڑھ انہاں لکھے یا 4 شرطاں لکھیاں نے او دے وچ لکھے مینوں یزید کو لے چلو ازو یدی علی ید یزیدا میں اپنا ہاتھ یزید دے ہاتھ دے اوتے رکھ دیں میں اپنا ہاتھ کی کراں یزید دے ہاتھ دے اوتے رکھ دے ماں ازو یدی علی ید یزیدا یزید دے ہاتھ رکھ دے ماں آکھ لگے یزید کو بھی نہیں جان دینا تے پھر فرمان لگے پھر ایویں کرو میرا رستہ چھڑ دیو میں تواڈے نال نہیں لڑنا وہ لڑن والے ہے کون سن لڑن والے کوفے والے لڑن والے اوے کوفیاں نو یا تے پھر ثابت کرو لکھو اپنی کتاباں دے اندر کہ کوفے والے ادو کافر سن اوتھے کفر سی سارا لکھو اپنی کتاباں دے اندر فرمان لگے میں تواڈے نال نہیں لڑنا مینوں کسے سرحد تے جان دیو میں دشمن دے خلاف نمبر آزما ہوواں گا میں دشمن دے خلاف سینہ سپر ہوواں گا اور دشمن دے خلاف جا کے لڑاں گا میرا مالک مینوں شہادت دی موت نصیب فرمائے گا میں تواڈے نال نہیں لڑنا پر انہاں ظالماں نے رستہ نہ چھڈیا اے حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ نے جڑیاں عورتاں سن انہاں نوں کٹھیاں کر لیا بلا لیا بچیاں نوں دیگر دوستاں نوں ساتھیاں نوں سارے نوں بلا کے نا تے خاص طور تے ایک نصیحت فرمائی فرمایا وَلَا تَشُكَّنَّ جَيْبَكُنَّ اپنیاں عورتاں نوں کیا ہے جیڑیاں عورتاں اس قافلے دے اندر موجود نے وَلَا تَشُكَّنَّ جَيْبَكُنَّ اپنے گربان نہیں جا کرنے اپنے رخسارہ تے نہیں مارنا رونا پٹنا نہیں اللہ اکبر اور دین اسلام دا پیغام ہے اور دکھ آ جان مصیبت آ جان پریشانیاں آ جان اللہ فرماندے نے یا ایھا الذین آمنوا استعینوا بالصبر والصلاۃ ان اللہ مع الصابرین صبر کرنا ہے قرآن دی تفسیر پیش کیتی ہے سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ نے فرمان لگے نہ اپنے گربان چاک نہیں جے کرنے اگر میں شہید کر دیتا جاواں اپنے رخسارہ تے نہیں جے مارنا رونا نہیں وین نہیں پانے اے زینب نا رومی منو اے زینب نا رومی منو جے میں مارے جاواں اے زینب نا رومی منو جے میں مارے جاواں نانے پاک دے دین دیو تو نانے پاک دے دین دیو تو میں جند نو کول کماواں آخری گلاں ہو رہی نے آخری گلاں فرمان لگے انہاں تسی رونا نہیں ہے وین نہیں پانے پٹنا کٹنا نہیں ہے میرے نانے دے دین تے عمل کر کے وکھانا ہے حضرت جی تواڈے نانے دا دین کی آندا ہے فرمایا لیس منا من ضرب الخدود وشق الجیوب
जुनूब वदा बेदावल जाहिलिया। और रुखसारा पिटन वाला, सीने कुटन वाला, मातम करने वाला, ताजिए करने वाला, ताबूत कड्डन वाला और जनाब शहादता ते वैन पान वाला। फरमाया लईसा मिन्ना लईसा मिन्ना लईसा मिन्ना। ओदा आमना दे लाल नाल कोई ताल्लुक नहीं। पिट्टा कुट्टियां करने वाले दा कोई इस्लाम नाल ताल्लुक नहीं। सीने पिटन वाले दा इस्लाम नाल कोई ताल्लुक नहीं। कौन आंदा है? किसे मुफ्ती दा फतवा नहीं, किसे दानश्वर दी बात नहीं। मैं दुनिया दे किसे कानून दान दा कानून पेश नहीं कर रहा। मैं सारी कायनात दे सरदार पैगंबर आमना ते लाल जनाब मुहम्मद करीम दी हदीस पेश कर रहा हूं। लईसा मिन्ना मन ज़रबल खुदूद। ओए अपने रुखसारा ते मरन वाला साडा, सीने मातम करने वाला साडा। किन्ने फरमाया? नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम ने। और आप एक और फरमान सुनो, नबी करीम अलैहिस्सलाम ने फरमाया जेड़ा मातम करदा है, मातम करदा है, मातम करदा है, सुन लो, याद रखो, इस पैगाम नू गली गली, कूचा कूचा, बस्ता बस्ती आम करो, अपने दोस्तों अहबाब तक पहुंचा दो। जेड़ा मातम करदा है, रोंदा, वैन पांदा जहालत दे, मेरे आका ने फरमाया क़यामत वाले दिन रब्बे जुल जलाल उस बंदे नू गंदक दा लिबास पहना के अल्लाह दी जहन्नम में सुटेगा। गंदक दा लिबास पहना के उन्होंने अल्लाह दी जहन्नम में सुटिया जाएगा। अल्लाह अकबर। ये हजरत हुसैन रजी अल्लाह तआला अन्हु दी सीरत नहीं, ये अज इस्लाम दा चेहरा पेश हो रहा है। पूरा मीडिया लग्या पिया, मीडिया लग्या पिया, इस पासे पूरा मीडिया लगा है और इस्लाम का चेहरा विखा रहा गैर मुसलमानों, यहूदियों, ईसाइयों, मजूसियों और बुद्ध मतां, हिंदुओं, सिखां, सारे वेंदे ने ए मुसलमान ये जंजीर जनी करते हैं पे, ए मुसलमान अपने रुखसार मारते हैं पे, और अपने जिस्मां जख्मी करते हैं। जालिमा, जिस्म तेरा नहीं, तेरे रब दी अता है। और ये जिस्म के हकूक ये ने कि इनू जख्मी किया जाए, ये जंजीर जनी की जाए, इनू कुटिया मारिया जाए। अल्लाह ने इस वास्ते दिता और इस्लाम का चेहरा है नहीं। इस्लाम ने तो इन्हां चीज़ों तो मना किया, पर इस्लाम का लिबादा ओढ़ के इस्लाम का यह चेहरा पेश किया जा रहा है। अल्लाह की कसम, शहादत तो होर भी बड़ियां हुई। अमीर हमजा रजी अल्लाह तआला अन्हु दी शहादत कोई कम जिगर सोज नहीं। अमीर हमजा रजी अल्लाह तआला अन्हु दी शहादत कोई कट जिगर सोज ते दिल दोजे। लेकिन मेरे आका ने उथे भी रोन का हुक्म दिता, इजाजत दी नहीं दी। हज़रत नबी करीम अलैहिस्सलातु वस्सलाम दी फुफो आख लगियां मैं अपने भरा का चेहरा वेखना चाहनी हाँ। मेरे आका ने फरमाया फुफो जी तुहाडी मेहरबानी है, ना जा, ना वेखो। होया की है? नक कट दी है, कन कट दिते ने, कलेजा चबा दिता गया, पेट खोल दिता गया, पूरा जिस्म कट जनाब कट दिता गया। ते फरमाया मैं तुसी ना जाओ। ते फरमान लगियां बेटा मैं मननी हाँ तुसी अल्लाह दे नबी हो, मैं सोनिया तुहाडा कलमा पढ़िया, मैं तुहाडी जरूर पाबंद हाँ, लेकिन बेटा एक गल ते सुन लै, वीर ते मेरा ना, लेकिन सोनिया मैं वादा करनी हाँ, मैं अपने भाई की मैयत ते रोवांगी नहीं, मैं अपने भाई की मैयत ते वैन नहीं पावांगी, मैं अपने भाई की मैयत के उत्ते शहादत के उत्ते सीना को भी नहीं करांगी। मैं ते अपने मालिक का शुक्रिया अदा करना चाहनी हाँ। अल्लाह क़यामत वाले दिन मैं भी शहीद की भैन बन के आवांगी। अल्लाह अकबर। और मेरे आका फरमांदे ने अगर मैनू अपने रिश्तेदारां दा डर ते खौफ परेशानी का मामला ना आड़े होए, मैं अपने चाचे नू इसे तरह कटिया फटिया छड़ जावा, ताकुल हुतयूर और परिंदे नोच जान। योहशरु यौमल क़यामा, योहशरु यौमल क़यामा मिम्बतुन तुयूर वसबा। क़यामत वाले दिन मेरा चाचा इन्हां दरिंदियां दे पेटा चो उठाया जाएगा। अल्लाह जुल जलाल दी कसमें मैनू ये डर है मेरे रिश्तेदारां दा, मेरे रिश्तेदारां दी परेशानी मैनू आड़े वे, वरना मैं अपने चाचे नू इसे कफियत च छड़ जांदा और क़यामत वाले दिन दरिंदियां दे पेटा च उठाया जांदा। लोगों जेड़ा उम्मती है मुहम्मद करीम अलैहिस्सलातु वस्सलाम दा, ओए ओ शहादतां ते वैन पांदा,
وہ تو شہادت منگ منگ کے دعاواں کر کر کے رو رو کے وہ ایک صحابی عمر بن جموع وڈیرے دے تے نبی پاک نے احد دا اعلان کیتا عمر بن جموع آندے نے سوڑیا میں شہادت تے جایا میں جہاد واسطے جانا ہے جوان پتر کر دے اندر پتر آندے نے ابا جی جواناں دی لوڑ ہے اوتھے جوان گرم خوناں دی لوڑ ہے تے بابا جی کہن لگے پترو تانوں اللہ پھر موقع دے دے گا تے بڑھاپے کنارے لگا ماں وڈیرے بندیاں نو چوکھے آنسو گردے نے کیوں پتہ ہے موت دا وقت بڑا قریب ہے تے جوان سوچ دے ہلے میں بڈھیا ہونا ہے لمیاں امیداں لا کے بیٹھا ہے اے وکھری گل ہے دوجا سا بھی پتہ نہیں آنا ہے یا نہیں آنا تے حضرت عمر بن جموع آندے نے پترو تسی گھر رہو میں جانا ہے تے آکھن لگے نہیں میں شہادت دا جام نوش کرنا چاہنا لڑائی پہ گئی جھگڑا پہ گیا نبی پاک علیہ السلام دے کول فیصلہ چلا گیا ہوندا دونوں طرف تو دلائل پیش ہو رہے نے تے بیٹے آندے نے سونیا اوتھے جواناں دی لوڑ ہے اسی جامع شہادت نوش کرنا چاہنے ہاں تے بڈھے عمر بن جموع آندے نے اللہ دے نبی میں تے وڈیرا ہو گیا ایک لت تو ہی معذور نے تے سونیا انہاں نوں تے پھر بھی موقع مل جان دے پر میں جانا میرا اللہ مینوں شہادت دی موت عطا فرما دے اوتھے ہی نبی پاک علیہ السلام نے فیصلہ فرما چھڑیا فرمایا عمر جا تو چلا جا بیٹے تسی گھر چلے جاؤ عمر بن جموع لڑدے لڑدے جامع شہادت نوش کر گئے نے کرو جدو نکلن لگے سن نا تے ایک دعا کی تھی فرماندے نے اللہم انی اسألک شہادتا فی سبیلک ولا تردنی خائبا الی اہلی اللہ مینوں شہادت دی موت عطا فرما دئی میرے مولا مینوں خالی میرے گھر چ واپس نہ لے آئی اور اللہ دی قسمیں میرے مالک نے دعا قبول فرما لئی اس بڈھے عمر بن جموع نو رب نے شہادت دی موت عطا فرما چھڈی ہے تے میرے آقا فرماندے نے میں خواب وچ ویکھیا عمر بن جموع نو رأیتو بالمنام میں عمر بن جموع نو ویکھیا خواب دے اندر ویکھیا ہے یاتاول جنت بے ارجتئی عمر بن جموع لنگڑاندا ہی اللہ دی جنت چلدا جا رہا ہے وہ تے شہادت منگ منگ کے لیندے سن اج بھی جڑے مسلمان فوجی نے اج بھی مسلمان فوجی میں فوجیاں نو روندیاں ویکھیا رو رو کے دعاواں کردے نے اللہ شہادت دی موت نصیب فرما شہادت کوئی چھوٹا اعزاز ہے پر انہاں ظالماں نے شہادت نو عجیب رنگ دے کے پیش کیتا ہے آئے ہر سال پٹا کٹی رونا اور دین اسلام دے اندر دا کوئی وجود نظر آندا اے دین اسلام نالے دا کوئی تعلق نہیں حضرت حسین رضی اللہ تعالیٰ عنہ دی آخری گل ہی اصل اور گھر والے نو سمجھا رہے نے جان لگیا تلقین کر رہے نے اپنے گریبان چاک کرنے رونا وین پانے ماتم کرنے نہیں کچھ نہیں کرنا کی کرنا ہے واسبرنا صبر کرنا ہے اپنے اللہ کو دعا کرنیاں نے سربردیاں تلقیناں کیتیاں نے اور پھر اللہ دی قسمیں اتنا خوش مزاج انسان اور اتنی عاجزی اتنی انکساری اتنی للہیت ایک دن نہ گزرتے سن پہ مرخین نے لکھے حضرت حسین گزر دے سن پہ اور چند غریب جے بندے نمانے جے بندے انہاں ایک دسترخوان لایا ہوتے بہ کے کھانا کھان لگے تے حضرت حسین نو آندے نے حضرت جی یا ابن رسول اللہ دے رسول دے بیٹے تعال آؤ ساڑھے نال بہ کے کھانا کھا لو اللہ اکبر اور لوگو اے نمانے غریب نادار آج تے غریبان نال بہنا پسند نہیں ہو کردا آج کسے غریب نال سلام لینی گوارا نہیں ہو کردا لیکن ویکھ لے میرے حسین بن علی دی غریبان نال محبت ہے غریبان نال پیار نہ ہے انہاں دے نال بہ کے کھانا کھادا ہے کھانا کھا کے تے فرمان لگے میں تہاڈی دعوت نو قبول کیتا ہے اور اے سارا کچھ سکھیا کتھوں ہے اللہم احینی مسکینا وامتنی مسکینا واحشرنی فی زمرۃ المساکین
اور کاموں کی والے آو مسکینہ نال محبت کریا کر اینا ماڑے نال پیار کریا کر اینا غریبہ نال محبت رکھیا کر میرے آقا نے اپنی گھر والی نو کیا اے میری پیاری عائشہ پیاری حبیم وقربیہم عائشہ اینا ماڑے نال پیار کریا کر اینا ماڑے نال محبت کریا کر سونے اینا نال محبت ہوئے گی او دا فائدہ کی ہوئے گا میرے آقا فرماندے نے عائشہ انہم یدخلون الجنہ قبل الاغنیاء بخمس میات سنت عائشہ غریب نادار بے بس جنہاں نو پہنن نو کپڑے میسر نہیں آندے جنہاں دے پیراں تے ٹٹیاں جتیاں نے اور ایک اور حدیث دے اندر میرے آقا فرماندے نے ان من عباد اللہ ان من عباد اللہ غریباں نو ویکھ کے اپنے دروازے بند کر لینا ہے انہاں ماڑیاں نو ویکھ کے انہاں کولو کنی کترا کے نکل جانا ہے ظالماں آ ویکھ انہاں ماڑیاں دا اللہ دے ہم کان کنا فرمایا ان من عباد اللہ لوگو اللہ دے کچھ بندے میں دے بھی آنے روسوم تلسن والباسوم دونسن اور سراج مٹی پئی ہوندی ہے کپڑے پھٹے پرانے پائے نے سران تے ٹوپیاں اور کھجوراں دیاں کھگیاں دیاں بڑیاں ٹوپیاں نے کھانوں میسر کوئی نہیں انیاں غربتاں تے افلاس دے ڈیرے نے لیکن میرے آقا فرماندے نے لو اقسم اللہ لو اقسم اللہ لا برہما عائشہ میری پیاری عائشہ انہاں نال محبت رکھیا کر اللہ دی قسمیں اے رب نو قسم دے کے کہہ دین اللہ تینوں قسم ہے کام کر دے رب انہاں دیاں قسماں نو پوریاں کر دیندا ہے اللہ انہاں ماڑیاں دیاں قسماں پوریاں کر دیندا ہے میرے آقا علیہ الصلوۃ والسلام دا بیٹا جڑا حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ انہاں غریباں نال بیٹھے انہاں مسکیناں نال بیٹھ کے کھانا کھادا ہے اور کھانا کھان تو بعد پتہ کی آندے نے فرمایا لوگو گل سن لو جڑے ماڑیاں کولوں نفرت کردے نے میں کتاب و سنت دی روشنی دے اندر اور کائنات دے امام دی حدیث دی روشنی دے اندر علی وجہ البصیرہ اس بات کا اظہار کرنا چاہنا لوگوں ماڑیاں کولو نفرت کرنا تکبر ہے اور ماڑیاں کولو کنیاں کتران والا او دے تکبر دی علامت ہے متکبر ہے شخص جڑا غریباں کولو نفرتہ کردا ہے نال حضرت حسین پڑھ دے نے ان اللہ لا یحب المستکبرین اور لوگوں اللہ متکبرہ نو پسند نہیں جے کردا انہاں دے نال کھانا کھادا پھر فرمایا اے مسکینو ماڑے او غریبو گل سنو میں تے تواڈے نالوں وی ماڑا ہاں میں تے تواڈے نالوں وی ماڑا وا نال لیا کر لے گئے جو کچھ کر دے اندر ہے ہوئے انہاں سارے غریباں نو ونڈ کے تے دے دیتا ہے اور لوگوں اے حسین بن علی دا کردار ہے اے میرے حسین دی سیرت ہے اے سیدنا حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دا کردار ہے اور اہل حدیث دا منہج سن لو اہل حدیث دا عقیدہ سن لو حضرت حسین بن علی رضی اللہ تعالیٰ عنہ دے حوالے نال اللہ دی قسم حضرت حسین دا نال بغض رکھن والا اور لوگوں اہل حدیثوں نو مسلمان ہی نہیں مندا اہل حدیثوں نو اسلام دے دائرہ چ نہیں مندا جڑا اہل بیت نال نفرت کردا ہے اور جنہاں نے حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو شہید کیتا ہے جنہاں حضرت حسین رضی اللہ تعالی عنہ نو شہید کیتا ہے اہل حدیث انہاں دے متعلق اے عقیدہ اور منہج رکھدا ہے کہ او لوگ لعنت دے مستحق نے او لوگ لعنت دے مستحق نے اور رب کائنات دے دربار چ انہاں نوں چھٹکارا انشاءاللہ نہیں ملے گا جنہ حسین بن علی رضی اللہ تعالی عنہ نو شہید کیتا ہے اس واسطے میرے عزیزو میرے ساتھیو
ہر صحابی دے نال محبت رکھدا ہے اور ساڈا صحابہ نال محبت ساڈا ایمان ہے، صحابہ نال پیار ساڈی عقیدت ہے، صحابہ نال پیار ساڈا ایمان ہی نہیں ساڈی شریعت ہے، کیونکہ اگر صحابہ اکرام نو کر دیتا جائے دین اسلام دا نظام باقی نہیں بچدا، نہ قرآن باقی بچدا ہے نہ محمد کریم دی حدیث باقی بچدی ہے۔ اس واسطے صحابہ دا دفاع کرنا بھی اے ساڑے جو ہر بندے دی ذمہ داری ہے، صحابہ اکرام دی عزت، انہاں دی ناموس اور انہاں دی توقیر دا خیال رکھنا اور انہاں دی ناموس دی حفاظت کرنا، جس طرح دین اسلام دی حفاظت کرنا ساڑی ذمہ داری ہے، اسی طرح صحابہ اکرام دے ناموس دی حفاظت کرنا بھی ساڑی ذمہ داری ہے۔ اور انشاءاللہ جب تک ساڑے منہ چ زبان ہے، جب تک ساڑے دل دھڑکتے نے، ساڑے جسم چ خون چلتا ہے، جب تک ساڑے دماغ سوچتے نے، اکھاں ویندیاں نے، جسم کم کردا ہے، انشاءاللہ سی اس وقت تک صحابہ دا دفاع کر دے رہاں گے۔ سارے اچھی آواز نال کر دے رہو گے انشاءاللہ، دونوں ہاتھ کھڑے کر کے دسو کر دے رہو گے انشاءاللہ۔ اسی انشاءاللہ صحابہ دا دفاع کر دے رہاں گے اور صحابہ دے بارے بد زبانی کرنے والی ہر زبان دے اگے انہوں لغام دیندے رہاں گے، انہاں دے سامنے بند باندھ دے رہاں گے۔ اللہ فرمان دینے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ یار زندہ صحبت باقی اللہ کو دعائے اللہ منو تو انو عمل دی توفیق نصیب فرمائے۔